زنداباد یزیدیت مردہ باد مردہ باد نعرہ سلوات صلی علی محمد و آل محمد پردہ پیار کتا نہ پردہ تو صحیح تکلیف کرو ٹائم سردی موسم ہر شے میرے سامنے ہے تے تواڈے ہی سامنے ہے ماشاءاللہ ضروری نہیں جو بندہ چاہیے تے قبضہ کر جنے مناسب حاضری دے دا تے دعا دی درخواست پہلے دے دا ایک صلوات تو سا پڑھو امام زمانہ علیہ السلام دی آمد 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 محمد و آل محمد بغیر کئی تاخیر دے کتا عرض کرنا دعا تو سا فرماونی ہے قبول جیسا جتا تو سا ڈھیر سارے بیٹھے ہو سارے سرداری تھائی موجود ہیں جنہیں تے ایسا عقیدہ رکھ دے اگر نہیں دوا تے کت دے ذکر انتا توجہ ہے بس میں دعا دائی میں ابتدائی کتا چار کرا اے دھوپ تیری ہاں دھوپ تیری ہاں کہ دھند وچ پالے تے رہ گیا دھوپ تیری ہاں کہ دھند وچ پالے تے رہ گیا ہر کوئی اپنے کام وچ لگا رہے گا میں اپنی مصروفیت نے سیوا جو انہیں روحائیں وہ سمجھ میں کیا کیتے دھوپ تیری ہاں کہ دھند وچ پالے تے رہ گیا مولا دی پاک ذات دے بھالے تے رہ گیا مالک رہ گیا بڑی مہربانی بس تیرے بڑا تھا دھوپ تیری ہاں کہ دھند وچ پالے تے رہ گیا مولا دی پاک ذات دے بھالے تے رہ گیا میں کوئی پتہ نہیں تو سب کتنے تھکے بیٹھے ہو کتنا سونی بیٹھے ہو مولا دی پاک ذات دے بھالے تے رہ گیا جھلنا جو حجت اللہ دے دشمن کو ڈرتے ہاں بڑی مہربانی جھلنا جو حجت اللہ دے دشمن کو ڈرتے ہاں نہ مرد نال غار دے جانے دے رہ گئے مولا کر رہا جو بڑی مہربانی بسم اللہ مولا راضی جھلنا جو حجت اللہ دے جھلنا جو حجت اللہ دے دشمن کو ڈرتے ہاں نہ مرد نال غار دے جالے تے رہ گیو میرا خیال سایوری پردے پال ریا ہوندا اگ دا لیدا توجہ ہے انہوں میرے ذہن کی نظر لب سن کے کتا آ گئے اے میں گزارش پیا کرنا قرآن وچ ہے تمام قصہ قرآن وچ ہے تمام قصہ کتھاں گیا ہا کڈن گیا ہا قرآن وچ ہے تمام قصہ کتھاں گیا ہا کڈن گیا ہا علی دے منکر کو کیا خبر ہے جتھاں گیا ہا کڈن گیا ہا بڑی مہربانی بھلا تھی بھائی بڑی مہربانی علی دے منکر کو کیا خبر ہے جتھاں گیا ہا جڑن گیا ہا زبان دانی بیٹھے ہو ایک دار پر مثل استعمال پیا کرے نا یعنی جڑے سیانے آدن بسم اللہ میں گزارش پیا کرے نا علی دے منکر کو کیا خبر ہے جتھاں گیا ہا جڑن گیا ہا وے علی دی شادی تے تارا لتھے تبھی دے تارے تے یوں دکھا رہے سی علی دی شادی تے تارا لتھے تا نیند تارے تے کو نکھائیں اس نبی تا معراج وچ وی کملا علی جگنڈی مدن گیا علی علی اللہ
موئی میں مولا دی کیا بات ہے موئی اپنی لیاقت کو اچھی طرح سے جان گا جیرا دے دے میں کو نہیں بھولے بندہ کم ظرف ہے اگر مالک کو بھول بنجے جائیں احسان کی تے ان کو بھول بنجے یہ سارے میں کچھی دے مرکہ دے تعرف پیا کرے نا پاک نبی دے فرمان دے مطابق اے مولا علی دے جری ولا ہے اے ماں دا احسان ہے ٹھیک ہے اچھا بلا بلا بندے آدن اے شریعت شریعت دا ایک حکم اے والدین دے حقوق اولاد دے فرائض ٹھیک ہے اولاد دے حقوق والدین دے فرائض ہن ایک شریعت حکم جڑا دیندی ہے بندے کو اپنا ایمیاک صاحب اولاد ہومن کرے پہلے دیندی ہے وہ کہہ رہی ہے شادی کرنے پہلے دیندی ہے جڑے بندے شادی کرنی ہے اگر چنی اولاد چاہو دے تو شریعت حضیر ہوں دی اما چنی چوڑا توجہ نہیں آدھے ہو سر یہ حکم ہے اور واجب ہے توجہ چاہتا ہوں میں اپنا مارا موسن موسنہ مریم ہے بندے زندگیاں گزار بچن اللہ لدھا نہیں خدا نہیں ملیا زندگیاں گزار گئے خدا نہیں ملیا اور میری اپنی اممہ میری موسنہ ہے کہ میں ہوں دا حق ادا کرنا تو صحیح اپنی اممہ کو دعا کرائے نال میری ماہی فقیر لیا کو دعا کرائے میں گزارش پہ کرنا ممنون حمادہ ماشر تائیں میں کو منٹ بول خدا دیتا بڑی مہربانی بھلا تھی بھائی پاک وارث تو راضی ہوں میں کہ ممنون حمادا معاشر تائی ممنون حمادا معاشر تائی کیوں میں کو منٹ چ گول خدا دیتے سی اے شیر دے وزن کہ منٹا دا منٹ ہی نہیں لایا شیر پہ وزن تھی نہ توجہ چاہنا اون دیر جڑی دیر لائی ہے توجہ چاہنا میں کو منٹ چ گول خدا دیتے سی میں موہر وائے ਇਵੇਂ ਲੱਗਦਾ ਹਾ ਜਿਵੇਂ ਘਰ ਲਾ ਥਾ ਹੱਸ ਕੇ ਦਿੱਤਾ ਮੌਲਾ ਤੋਰ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੈ ਬੜੀ ਭਲਾ ਸੀ ਭਾਈ ਮਾਲਕ ਰਾਜ਼ੀ ਹੈ ਮੈਂ ਮੋਹਵਾਲ ਭਾਈ ਮੈਂ ਮੋਹਵਾਲ ਭਾਈ ਇਵੇਂ ਲੱਗਦਾ ਹਾ ਜਿਵੇਂ ਘਰ ਲਾ ਥਾ ਹੱਸ ਚਾ ਦਿੱਤੇ ਸੀ ਅਗੋ ਇੱਕ ਉਹ ਪੂਰਾ ਨਾਕਾਬਿਲ ਤਰਦੀਦ ਸੱਚ ਆਪਣੀ ਲਿਆ ਕਰਦਾ ਉਹਦੀ ਲਿਆ ਕਰਦੀ ਦਸਣੀ ਆਈ ਨਾ ਜਾਂ ਇਸਨੇ ਫੇਰ ਲਾਏ توجہ چاہنا اون اے احسان کیتے خود جھٹ بھگتا کے جھوپڑی وچ میں کو خود وچ گھر گھروا کے مولا برا بڑی مہربانی بھلا تھی خود جھٹ بھگتا کے جھوپڑی وچ میں کو خود وچ گھر گھروا دیتے سی کیویں گھنا دیتے سی غم خار حلال دی ٹھنڈ دے کے میرے قلم تے علم سجا دیتے مرے قلم تے علم مرے قلم تے علم سجا دیتے سی ختم شیطان دے شر تھے ختم شیطان دے شر تھے تا خیر تھی دے سی شر تے خیر متضاد نہ ایک مقصد ابھی آتی سی ختم شیطان دے شر تھے تا خیر تھی دے سی ان دی علامت کیا ہے خیر کی میں تھی سب کیوں پتہ لگ سی اے نتائے حق دی حمایت دلیر تھی ویسی نتائے حق دی حمایت دلیر تھی ویسی وین میری نماز تا وضو بغیر نہیں تھی دی میری نماز تا وضو بغیر نہیں تھی دی تیری نماز علی دے بغیر تھی ویسی یا علی یا
نماز تا مری نماز تا وضو بغیر نہیں تھیندی تڑی نماز علی دے بغیر علی دی بغیر ایک بلنگ کتا شاید پرانا ہی ہو سی اے نارے لگنے بیٹھا تے معذور ہے لتے گرے ہمیشہ روڈ تے گدا بیٹھا او میں کو حکم لیتے ایک کتا پڑی بیٹھے جی میں اے تیری فرمائش پوری پیا کرنا میں گزارش پیا کرنا جے منو ولایت دی آیت مطابق جے منو ولایت دی آیت مطابق تا حق نال ایک تھی ونو حسب سابق تا حق نال ایک تھی ونو حسب سابق وے خدا نال واضع مکر نہیں تے کیا ہے نمازان اچ موالی نماز اچ منافق جے منو ولایت دی آیت مطابق تا حق نال ہک تھی ونو حسب سابق اے خدا نال واضع مکر نہیں تے کیا ہے اذان وچ موالی نماز وچ منافق اذان وچ موالی نماز وچ منافق میں آہدا ہاں اے جھڑ ہو گئے اے جھڑ ہائی رنگ دا یا اس طرح کا اس طرح کا توجہ میں آدا ہاں اے جھڑ ہو دے تو آدھائی نا بے جھڑ ہو دے میں آدا ہاں اے جھڑ ہو دے تو آدھائی نا بے جھڑ ہو دے وچہ قرآن مسیح جو لس ظاہر اللہ کے جھڑ ہو دے جو لس ظاہر اللہ ظاہر اللہ کے جھڑ ہو گئے میں انہیں دوکتے پڑھنا پیا ان کے پاس ایک قصیدہ ہی پڑھ سا کہ ان کے پاس میں نوکری تمام میں گزارش پیا کرنا اے تیرے ہو بہائے در وچ مٹ وے در منہ نال تو ہر کوئی ملے گا اگے ہی ملے دے ہن ہی ملے دے اگر آنکھو تو سارے تو ایک لیبل لگا ہوئے اے وڈا سارا جی میں تسا اے بینر چھپے دے مشاعرے دے بھائی شاعر پڑھ ضروری ہے میں لمبا چولا پا کے ثابت کروں گا یہ علم دا مانا جانا ہے معرفہ دا مانا سنانا ہے ایمان عرف نفس ہو یعنی تیرا اپنا معرفہ تا اپنی معرفہ تا نہیں تھا جانا نہ جانا بس تو سارے جانتے ہیں بشیر کم کر رہے تھا اسے مانا جیرے مانے کلو آئے گئے ان کو پتہ ہی لیاقت کیا ہے اللہ علم دین کی میں ہے مسجد کی نہیں اللہ نال کیا تعلق نہیں ہے توجہ ہے توجہ چاہنا اے تیرے ہو بہائے دار وچ مٹ ویندن گھن خلد برین دے چٹ ویندن تیرے ہو بہائے دار وچ تیرے ہو بہائے دار وچ مٹ ویندن گھن خلد برین دے چٹ ویندن میں آپ کو آدھا کھڑا متا کو ساڑھو دے دا کھڑے توجہ چاہنا گھن خلد برین دے چیٹ ویندن اجا وقت ہی میٹ من بچ ویسے اجا وقت ہی میٹ من بچ ویسے جیرے میٹ نہیں سکتے پھٹ ویندن بڑی مہربانی مالک کا خدا بڑی مہربانی اجا وقت ہی میٹ من اجا وقت ہی میٹ من بچ ویسے جیرے میٹ نہیں سکتے جیرے میٹ نہیں سکتے جیرے میٹ نہیں سکتے پھٹ وے سن اور میں گزارش پہ کرنا مہاجر تے شک کے مہاجر تے شک کے مقامی تے پت نہیں مہاجر جتھو لبنی گولی میں رسی بنا اشارہ تک بریتی بنا مہاجر تے شک کے مقامی تے پت نہیں
پر ولایت دی آیت منی من گھڑت نہیں ولایت دی آیت منی من گھڑت نہیں نہ وکدا نہ پھردا نہ فتوے تو ڈردا نہ وکدا نہ پھردا نہ فتوے تو ڈردا ولایت دے مسئلے دا حل مصلحت نہیں ولایت دے مسئلے دا ولایت دے مسئلے دا حل مصلحت نہیں حل مصلحت نہیں اور نہ پڑھ پہلے آخری کتا چ پڑھدا دعا کرے سوچا تیرا مرض ہے نہیں چاہے سی او وہ میں پڑھ گن سب نہ پڑھ پہلے نہ لکھ پہلے تے میری اپنی گال ہے شاعر مایا اپ کو ادا کیا کہیں دے نہیں گزارش پیا کرن نہ پڑھ پہلے نہ لکھ پہلے دل نہ دے اے کام اے پیچھے والے پہلے کر دتے نہیں شروع لکھن پر دل دے نے پوچھم کیا کر لے نہ پڑھ پہلے نہ لکھ پہلے دل رکھے موکا من کر دی لکھ پہلے توجہ ہے بابا میں گزارش کر دی نہ پڑھ پہلے نہ لکھ پہلے موکا من کر دی لکھ پہلے طلب دی دال تانگل سی ادب دا دین سکھ پہلے طلب دی دال تانگل سی ادب دا دین ادب دا دین سکھ پہلے انہوں نے میرے ذہنی کی مسادہ سانا پہ اس دعا کرے سوچا مولا دے پاک ظہور دائے کل عیسیٰ دی پیدائش لو او کعبے وچ کوئی جاہ کر گئے جا پہلے ہاں بیت المقدس دے کل عیسیٰ دی پیدائش لو او کعبے وچ کوئی جا کا نہیں در بند کند کو آنکھ پھٹے جبریل جو کوئی اطلاع ہے در بند کوئی پوچھا کہ میں رہے گا کی جائے چوتھا مصرے تو میں ہاتھ پہلے بردہ بھی ہوں چوتھا مصرہ بعد ہی پڑھ سو در بند کند کو آنکھ پھٹے جبریل جو کوئی اطلاع کا نہیں کیوں مریم خالی بن رہی ہے ہے گال صفا خفیہ کہنا ہی کہ گال صفا ہے اون شہر دا پتر علی کہنا اون شہر دی نوح زہرا بولا تو راضی ہو بڑی مہربان ہے بڑی نارا مرد مرد ہے یا علی بولا راضی ہو توجہ حسین دا یا علی یا علی حسین دا پتر علی کہنا حسین دی نور زہرا کہنا جد فاطمہ بنت اسد آئی ہے ای گھر تو کر آگاہ دے ماشاءاللہ جڑے بی بی آئی ہے نا اندر نا توجہ چاہنا جڑے بی بی ارادہ فرمائے کعبہ تو بنن دا جد فاطمہ بنت اسد آئی ہے ای گھر تو کر آگاہ دے ماں ہر کند کعبے دی بول اٹھی آسین مینو مائرا بڑے آلی آلی پاک مالک تو درا دیو پاک سین قبول فرمائے دعا فرمائے سو دلو فرما جی رہا بند میں سکے دا کھڑا جو نو باندھانن مرے ذہن ہر بات دعا کرو میرا ذہن پکا جرا آ گئے یقیناً منظور مالک کوئی جو سی بس میں بند پڑھ کے ان کے بعد جرا صاحب عزت ہستی وہ پڑھ سی ان کو میں ممبر ڈیری دیو تک میں کوئی میں ٹیک دے دے ماں سربات پڑھ گئے ہوتی ہے ایچھا ہی مجھے دیتا بس ایچھا ہی مجھے ترچی تھی ویسی میں گزارش پیا کرنا توجہ ہے تا شرع کائنات سی سی زیادی میں گزارش پیا کرنا کعبے وچ ایک پتھر لاتھے کعبے وچ ایک پتھر لاتھے رب دے گھر دے اندر لاتھے کعبے وچ ایک پتھر لاتھے رب دے گھر دے اندر لاتھے
اے جون جنر بھی حج تے ویسی جتنے بار طواف کرے سی پتھر کو ہاتھ لازمی لے سی بڑی مہربانی توجہ دیا دے سن دعا فرمے سو سارے با جون جنر بھی حج تے ویسی جتنے بار طواف کرے سی پتھر کو ہاتھ اجرے آقا من پورے امت والے گوشت گزار کے پتھر کو ہاتھ لازمی لیسی ہاتھ نہیں لگدا چارہ کرنے جب عربی والے صحیح یاد یا سا یاد ہاتھ نہیں لگدا چارہ کرنے چارے چکنے اشارہ کرنے ہاتھ نہیں لگدا چارہ کرنے چارے چکن اشارہ کرنے جائے فرض ادا نہیں کیتا حج منظور خدا نہیں میں جڑی گل آتا نہ توجہ چاہیے ہائے پتھر اے پتھر پر میں جاتا جانتا جاندا پتھر دی نسبت کعبے نال ہے اللہ نال نہیں پتھر دی نسبت کعبے نال ہے اللہ نال نہیں اگر تھی سکتے جو شاعر اللہ اچ ہو گئے توجہ ہے تا بس من گزارش کیتی ہے جہاں اے فرض ادا نہیں کیتا حج منظور خدا نہیں کیتا پتھر دی اہمیت کیا ہے حق دا حکم شریعت کیا ہے حاجی صاحب دی نیت کیا ہے نیت نال طبیعت کیا ہے حاجی صاحب دی نیت کیا ہے حاجی صاحب دی نیت کیا ہے نیت نال طبیعت کیا ہے اللہ دی اہدیت کیا ہے وہ تو تقسیم نہیں تھی نا توجہ چاہنا اللہ دی اہدیت کیا ہے ان میں رساں چا جری ہوندی واضح ہی ظاہر ہے حقیقت حضر اسود دی رنگ دا بالکل کالا دھو ہے رب دا بالکل کالا دھو ہے اسود لوگ سڑے نہیں تا ہوں اسود لوگ سڑے نہیں تا ہوں لیکن بس کر اتنا بہو لیکن بس کر یہ وجہ کیوں ہے کعبے نال جو نسبت دھئیس اتنی شان تے عظمت دے دے کعبے دی نسبت نال اے چمیندا چ پے کعبے دے باہر ہو ویا پتہ لگیا توجہ چاہدا اے کعبے نال جو نسبت ڈھئیس اتنی شان تے عظمت ڈھئیس اتنی شان تے عظمت ڈھئیس خلق خدا دی چوندی پئیے چار چدھاو گھوندی پئیے اتنی شان تے عظمت ڈھئیس خلق خدا دی چمدی پئیے چار چدھارو گھندی پئیے میں ہن جڑے گزارش کرنی ہے پتھر بارے جو احکام اللہ دا جڑا حکم ہے لازمی نیمڑے سر انجام پتھر بارے جو احکام لازمی نیمڑے لازمی نیمڑے سنج سر انجام ایتھا شیخ دا فتوی کیندے ہے اے جو پتھر ہے ایگو کہنے کرے سو اتھا شرک دا فتوہ کن گئے وحدت وال عقیدہ کن گئے خوندہ سارا خطبہ کن گئے مقصد مئی یشری دا کن گئے مقصد مئی یشری دا مقصد مئی یشری دا کن گئے سوچ پچار کے ولدہ دینی میں فقیر ہوں نہ تو میں تک ولدہ دے سا دے مانے نہ دے سا غلط توجہ چاہتا سوچ پچار کے ولدہ دیمی ولدہ ہی جلدہ ولدہ دیمی سوچ پچار کے ولدہ دیمی ولدہ ہی جلدہ ولدہ دیمی وے کعبے وچ ہک ہستی آئیے جے کعبے دی شان بڑھائیے جرا میں راہ بنے دا رہی ہوں میں آدھا پیا کعبے وچ ہک ہستی آئیے جائے کعبے دی شان ودھائیے کل دا کل ایمان منے دے کل دا کل ایمان منے دے کل دا کل ایمان منے دے بے شک شاہ مردان منے دے بے شک شاہ مردان منے دے رب اکبر دا چہرہ من گئی دین اللہ دا شہرہ من گئی میں تو نہیں آئی کہ تکوا منی بدائی یا ایتھو پھر یا میرے کٹھیا یا سارے القاب مکر میں توجہ چاہنا
من گزارش کیتے دین اللہ دا سہرا من گئی آپو آپ ید اللہ من گئی اذن اللہ عین اللہ من گئی اذن اللہ عین اللہ من گئی روح اللہ سر اللہ من گئی کعبے پاک وچ آمد من گئی کعبے پاک وچ کعبے پاک وچ آمد من گئی جیندا ذکر عبادت من گئی مسجد پاک شہادت من گئی کعبے پاک وچ آمد من گئی اے مسجد پاک شہادت من گئی اے بس دعا تے مولانا سجدہ ہی میں اکھوں کر گئے اے مسجد اندر شہادت من گئی کل دی کل شکل ان دی بندگی بھولے نہیں کھڑا تھا باہاں کھول ہاتھ کھول توجہ چاہتا جیرے ہم میں گزارش کیتے کل دی کل شکل ان دی بندگی صرف جدی ایک ضرب تو گھاٹے انہیں نال نماز جو بھاٹے میں گزارش کیتی کل دی کل شکلان دی بندگی صرف جدی ایک ضرب تو گھٹے ان دے نال نماز وچ وٹے پتھر دی نسبت کعبے نال اللہ نال علی منسوب ہے پتھر کتھے حجر اللہ کہ نہیں آکھیا گیا اسد اللہ نہیں اے وجہ اللہ ید اللہ عین اللہ روح اللہ اسد اللہ سر اللہ اللہ دا راز اے کہندے نال مولا علی دی نسبت ہے ہاں پتھر دی نسبت کعبے نال ہے اللہ نال علی منسوب ہے پتھر طواف وچ شامل تھی گئے حاجے دا حج کامل تھی گئے پتھر طواف وچ شامل تھی گئے حاجے دا حج کامل تھی گئے روح اللہ دی جڑ گواہی مومن مرد نماز وچ دیندن مومن مرد نماز وچ دیندن آدھے ودن ولا دے قاتل حج منظور نماز باطل آدھے ودن ولا دے قاتل حج منظور حج منظور نماز حج منظور نماز باطل کعبے وچ پائے پتھر جتنا جڑا کعبے تلا تھا اون دے برابر توجہ تاں اے کعبے وچ پائے پتھر جتنا وجہ اللہ کو تائے نہیں سمجھا اللہ غالی غالی مایا بڑی مہربانی بس اللہ غالی غالی مایا ہاں اے قبول تا فرمے سو دعا کرے سو فرمایا کہ تو کہیں کہیں نہیں ہے